اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، سب تو پہلے اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ میرے دوستو بھائیو، میں آپ دا شکر گزار محمد شاہد اور آپ دے دے پیو شاہد ویلوگ 622۔ تے دوستو بھائیو، اج اساں دو گالی کرے سوں اسلامی ٹاپک اسلامی حوالے دے نال، تے اے جڑیاں دو گالی ہیں اہم ہیں۔ تے دوستو بھائیو، سب تو پہلی جڑی اہم گال ہے وہ اے ہے جو اللہ تبارک و تعالی اے کل زمین و آسمان، ستارے سیارے، ہر چیز دا خالق و مالک ہے۔ تے دوستو بھائیو، ایک لفظ ہے اللہ میاں اور دوجا جڑا لفظ ہے او اے ہے جو اللہ سائیں۔ کیا اللہ سائیں اور اللہ میاں سڈنا اے صحیح ہے، اے جائز ہے یا ناجائز ہے؟ میرے دوستو، اساں انہیں دے معنی کو کڈھے سے، انہیں دے معنی ڈٹھے سے، جیڑے ویلے انہیں دے معنی دیکھ گیتے سے ولا سا کو پتہ لگے جو اللہ میاں یا اللہ سائیں سڈنا جائز ہے یا ناجائز ہے۔ تے دوستو، جڑا میاں ہے، میاں دے جڑے معنی اتھاں کر اندن معنی دے وچوں بے معنی نکل دن۔ انہیں معنی دے وچ معنی لکھے کھڑے ہن۔ تے میاں دے جڑے معنی ہیں، پہلا شوہر، دوجا جڑا ہے خواجہ سرا، تریجا جڑا ہے پیا بیٹا۔ میاں دے اے معنی ہیں۔ تے ان دے بعد سائیں جڑا ہے، سائیں دے کیا معنی ہیں؟ سائیں دے معنی ہیں پہلا خاوند، دوجا فقیر اور تریجا جڑا ہے پیا او ہے بھکاری۔ کیا شان ہے جو جڑے بندے یہ سڑیں دن نا، اللہ تبارک و تعالی اویں ہر مسلمان کو صحیح توفیق دے وے، اللہ تعالی اپنی ذات کو سڈن دی۔ تے ہن دیکھو، ایک خاوند، فقیر تے بھکاری، یہ سائیں دے معنی پہ نکل دن۔ تے ہن دیکھو، خاوند عورت دا ایک شوہر ہوندے، ایک خاوند ہوندے، اور فقیر در در تے رولیا ہویا منگن پنن والا، بھکاری بھی، یہ دوہیں فقیر بھکاری یہ تے در در تے اتے منگ دن۔ تے اللہ تبارک و تعالی کیا اساں اللہ تبارک و تعالی کو ایویں ذات سمجھ دوں جو اللہ تبارک و تعالی منگن والا ہے؟ نہیں، وہ ہر چیز کنوں پا کے ہتھوں او کئی فقیر ہوں دے در دے اتے جھکے پن، کئی فقیر ہوں دے در تے اتے جھولی جریے اڈی پن۔ تے ہر بندہ، ہر مسلمان، ہر بندہ منن والا اللہ تبارک و تعالی کو، اللہ تبارک و تعالی دا ہی محتاج ہے۔ تے ہر بندہ اون ذات کنے منگ دے۔ تے دوستو بھائیو، اللہ سائیں اور اللہ میاں یہ جڑے دو لفظ ہیں، انہیں دے معنی برے نکل دن۔ تے لہٰذا یہ نہ جڑا ہے اللہ تبارک و تعالی کو سڈن دا زیب نہیں دینا، لہٰذا یہ نہ اللہ تبارک و تعالی دے نال استعمال نہیں کرنا چاہیے۔ تے میرے بھائیو دوستو، جڑا میاں ہے، میاں دے جڑے معنی ہیں، پہلا شوہر، دوجا جڑا ہے پیا بیٹا۔ میاں دے اے معنی ہیں۔ تے میرے بھائیو دوستو،
اللہ تبارک و تعالی سڈو یا اللہ پاک سڈو، اے ڈو نا جڑے ہیں اے اساں دسا سکدوں جو اون ذات کو اے نا چھکدن ڈو ہیں۔ اللہ تبارک و تعالی، اللہ کریم، اللہ قادر مطلق، اللہ تعالی، اللہ پاک، اے نا جڑے ہیں اللہ غفور الرحیم، اللہ کریم، اللہ شافی، ڈھیر سارے نا ہیں، لہٰذا اے جڑے ڈو نا ہیں اے ناجائز ہیں، اے صحیح کوئی نہیں۔ تے دوستو بھائیو، بھی جڑی گال ہے میں کل تقریباً فیس بک تو کلہو کا میں دیدا کھڑا جو اج تک بھی پوسٹاں دیا کھڑن جو ایک بندہ جڑا مسلمان کوئی نہیں اونے اسا مسلمانے دی جڑی لا رائب کتاب ہے قرآن مجید سارے آخری نبی دے اتے اتری ہے، اون بندے نے قرآن پاک کو چاہتے میرے کنے ویڈیو بھی آئیے اون بندے دی واٹس اپ تے اون بندے نے قرآن پاک دے درمیان آدھا لے چو کھول دے ایک ایک ورکا چھکتے تلے چاہ مارس، نعوذ باللہ، اللہ تبارک و تعالی ایکو حیا دے وے۔ دوستو بھائیو، کیا اسا مسلمانی دی ایک کتاب دی ایشان ہونا چاہیے تساں دسے سو لازمی؟ کیا اسا مسلمان اتنا بوزدل تھی گئے ہیں جو ٹکر پانی دے پچھوں ساری قرآن دی جڑی عزت ہے وہ خاک دے وچ مل ونجے؟ میرے دوستو بھائیو، لا رائب کتاب جڑے بندے کنے قرآن مجید کوئی نہیں وہ این جہان دے وچوں بھی ختم ہے اور آخری جہان دے وچ دا کوئی حصہ کہیں نہیں۔ تے میرے بھائیو، اون شخص نے اللہ تبارک و تعالی ایکو حیا دے وے، اون شخص نے کیا کام کیتے، سپیکر ایک چاتی ودا کچھ دے اندر اور قرآن پاک ہاتھ دے وچ درمیان دے وچوں ورکے کڑتے او سڑک دے اتے سٹیں دا کھڑے چھکتے شہید کرتے۔ میرے دوستو بھائیو، اگر تساں ساتھ دیو اور اساں این بندے کو سمجھوں جو اگر تساں ضروری نہیں جو تساں مسلمان تھی وہ، لیکن اے ساری عزت دا معاملہ ہے، اے قرآن پاک جڑی ہے سارے واسطے شفا اور رحمت بنتے آئیے، لہٰذا اے کم جڑے ہیں اساں کریں دیں۔ ہن دیکھو جڑا بندہ کریں دا پہ اے کم اساں او کو اے پیغام دے سکدوں جو سارے اکھیں دے سامنے یا سارے کنڈ پیچھوں اے تو کام نہیں کر سکدا۔ ضرور انشاءاللہ دوستو بھائیو سارا ساتھ دے سو، انشاءاللہ العزیز اساں اے پیغام اون شخص تک اے پہنچے سوں جو اے جرا کم میں اے کم اساں برداشت نہیں کر سکدے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔